ہاتھ چار اللہ میری توبہ، اللہ میری توبہ، جان دے پہ ہو اللہ اکبر کی نبی دے صحابہ اہل بیت نال پیار کر دینا اے 15ویں صدی چاہ کے کوئی نیٹ تے کیویں بھوکدا پئی کوئی کیویں نیٹ تے بھوکدا پئی جی وہ باغ کھولیا جی اونا جی وہ ترکہ نہیں دیتا جی اونا فلانا نہیں کیتا جی ابو بکر پاک نے آئے کیتا ہے عمر نے ٹھوڑا ماریا ہے اہل بیت نہ ہے جو مرو نا مرادو نیٹ تے جدہ جی کردہ جی میں مردی بھوکی جاوے لیکن حقیقت اسلام میں ہوئی ہے صحابہ تے اہل بیت شیر تے شکرم ہے میں آج سویرے مطالعہ کردیاں پڑھیا ہے حضرت امام علی پاک کھولو پوچھیا گیا حضور دسو تواڈے کھولو تکے نال خلافت لئی گئی ہے فرمایا نہیں میں نو تے ادو ہی سمجھ آ گئی سی جدو حضور طبیعت شریف علیم سی تے حضور سرکار نو پوچھیا حضور امامت کون کراوے فرمایا ابو بکر ہی تے ہے صدیق اکبری جماعت کراوے گا اما عائشہ پاک عرض کیتی حضور کوئی فتنہ نہ بنے تو ابو بکر نو فرمایا نہیں میں کہندہ پہ ابو بکر ہی بنے گا مولا علی فرمایا میں نے تو ادھر پتہ لگ گیا سی بھی ساڈا پہلا خلیفہ صدیق اکبر ہے جی میں کسی دا جی آندا ہے نیٹ تے بہ جاندا ہے حرامی پونکی جاندا ہے اہل بیت نو تے نبی دی آل پاک تے نبی دے صحابہ نو کوئی صدیق ہے سیدنا امیر معاویہ نے یہ کر دیا معاویہ کے ساتھ ہماری نہیں بنتی وہ نہ مرادہ تو کون ہونا کتا تیری نہ بنے امیر معاویہ ظالمہ تیری نہیں بن دی نہ بنے تو کون ہے نالی دے گٹر دے کیڑے دی کی حیثیت اسلام میں کوئی نہیں تو ایک نام سے دیکھی ہو سی وہ ستارے نے اسمان دے چمک دے تو نام ہی من وہ چمک دے ہی رہن گے تیرے رنگے تھوک سٹن بھی ستارے آتے بوتھا اپنا خراب کر دینے انہاں ستارے آتا کچھ نہیں جاندہ تماشا بنایا ہے میں نہیں مانتا فلانے صحابی کو میں نہیں مانتا تو نہ منجی اپنی تھلے ڈگوری مار کھڑکی اپنی بج دی نہیں تو منہ کرنے صحابال اگلی گال سناوا امام عالی مقام دی ذرا اچھی بولو شاہ حسین دا ذکر خیر ہے نا شیر دے پتر شیر دا جیڑا شیر تھی تے شیر بان بھی کھایا سوں اے نہیں گلاں باتا نال شیر گلاں باتا کاغذی شیر نہیں حقیقت دا شیر جنہوں شیر آکھ دے نہیں اچھی بولو سارے بیلی سبحان اللہ امام علی مقام شہید کربلا رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا پوتر حضرت سیدنا امام حسین آپ سرکار دے متعلقہ مشہور روایت تو سامی سنی ہوئی ہے سونے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ سرکار نے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار نے مٹی دیتی فرمایا اے سلمہ اے کربلا دی مٹی ہے بلکہ اے سامنے میرے کتاب تفصیل نال عرض کرنا مقام کربلا دا مشاہدہ انہیں کنوان لکھے دے اندر پہ لکھ دینے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار فرما دیا نے ایک واری حضور سرکار رات دا ویلا سی باروں تشریف لے کے آئے آپ دی داڑی مبارک گردالود سی آپ دے سار مبارک زلفہ مبارک بکھریاں ہویاں سن حضور آپ تشریف لے کے آئے حضرت ام سلمہ پاک فرما دیا نے آپ فرمایا میں عرض کیتی یا رسول اللہ کی وجہ ہے جناب دے گرد مبارک لگی ہوئی ہے فرمایا کچھ بھی نہیں آپ دے ہاتھ دے اندر مٹی سی فرمایا اے مٹی ہے اے سلمہ انہوں سنبھال کے رکھی شیشی دے اندر جیڑے ویلے اے شیشی آلی مٹی لال سرخ رنگ دی خون دی شکل اختیار کر جاوے گی اس ویلے میرا پتر حسین شہید کیتا جاوے گا پہلی گالی جیڑی میں پہلوں کردہ پیاسان لعنت لینی ہوئے تو بندہ کلمہ پڑھ کے بھی لے لیندہ ہے امت رسول دی خواہ کے بھی لے لیندہ ہے اونا ظالمہ لعنت لینی سی اونا دے لعنت پینی سی تے مولا حسین رب نے مرتبہ شان عطا فرمانے سن ہاں جی ایک تقدیر ہمیشہ غالب رہنی تقدیر حضرت امام علی اکبر فرماؤں دے جگہ بڑیاں آئیں امام زین العابدین راوی بڑیاں جگہ آئیں آپ نو آکھیا گیا کہ حضور ایتھے آپ ڈیرہ لا لئیے ایتھے رک جائیے ایتھے آپ رک جانے فرمایا نہیں اجے وہ جگہ نہیں آئی اجے وہ جگہ نہیں آئی آلین دیو
یہ مطلب ہویا بے وسع نہیں، محتاج نہیں۔ اللہ تعالیٰ نے انہوں نے مقام شان عطا فرمایا سی، صبر تحمل دا پہاڑ مولا حسین سی، پہاڑ اللہ تعالیٰ نے پہاڑ بنایا سی۔ تے اینا چیزاں نالی تے مرد دی مردانگی دا پتہ لگتا ہے بھی مرد کڈا ہے، یہ دے نالی تے مردانگی دا پتہ خبر ہوندی ہے۔ آخری گل سنا میں مولا حسین پاک دی تے اس بعد دعا منگی، در اچھی بولو بیلی شار سبحان اللہ۔ حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے، آپ فرما دینے میں کوفے دے اندر شاہ ابن زیاد اسلعین نے اعلان کیتا کہ مولا حسین پاک سرکار دا سر مبارک کوفے دی گلیاں دے وچوں جناب پھیرایا جاوے تے لے جایا جاوے۔ حضرت زید بن ارقم فرماؤ دے نے میں ویکھ رہا ساں کی ویکھ لاواں سارے کنیدے تے ٹنگیا ہویا ہے، اگے اگے لے جا رہے نے، میں جھاتی ماری نال الماری دے وچوں کھڑکی دے وچوں کھڑا ہو کہ میں بالا یعنی اتلی منزل دے اتے کھڑا ساں، کھڑکی دے اتوں ویکھیا ہے اے سر مبارک جدو میرے سامنے آیا ہے میں کی ویکھنا وا امام علی مقام دے سر مبارک دے وچوں آواز آ رہی ہے حسبتان اصحاب الکاف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ حق فریدیا زندہ باد، اچھی بولو سارے بیلی سبحان اللہ۔ آپ فرما دینے میں آواز سنی رب دے قرآن سورہ کہف دی آیت پاک پہ پڑھ دیا، میں فوری شور مچا دیتا، او لوگو ایتے ابن رسول یعنی رسول اللہ دا نواز ہے، علی پاک دا بیٹا ہے، حضرت امام علی مقام نے آجنا دا سر مبارک تلاوت دی آواز آ رہی ہے، ایدر وے خوشونے ایک ایک بیان کرانگا ایک ایک بیان کرانگا دے وقت بڑا لگ جانا ہے، بس ایمی سمجھ جم دے آئی مولا حسین سراپائی کرامت ہے، آپ دا جمنا کرامت ہے، آپ دا کھانا کرامت ہے، پینا کرامت ہے، اللہ دا کرونا دی شان دا کون لا سکتا ہے، اور جنہ دی انگلی شریف جڑا انگلی شریف رسول اللہ دی پڑھدا ہوئے، جڑی خاطر سجدے لمے ہوندے ہون، جنہ دی کشتی کران واسطے جبریل امین علیہ السلام آئے کھڑے ہون، حضرت مولا علی فرماؤ دینے میں ویکھ رہا حضرت امام حسن حسین کشتی پہ کر دے سن، ادھروں میرے نبی آئے آکے امام حسن پاک دی کانڈ تے تھاپی ماری، فرمایا پتر حسن شاباش پھاڑ حسین نو ڈھا دے، آپ سرکار تھاپی پہ مار دینے دے، مولا علی نیڑے ہوئے نے عرض کی تھی نانا جی یہ تے وڈا ہے جنہوں تھاپی پہ مار دے جے، ہمیشہ داد نکیاں نو دیتی جان دیے، حسین نکائے داد انہوں دے ہو، آپ نے فرمایا علی جے میں داد حسن نو پہ دینا ادھروں حسین نو جبریل پہ دینا ہے، جبریل پہ آخلا ہے شاباش حسین حسن نو ڈھا دے اندازہ کر، اور جنہ دی کشتی کرانا لے ایک نبیاں دا سردار ہوئے دوجا فرشتیاں دا سردار ہوئے، ایک نبیاں دا سردار ہے دوجا فرشتیاں دا بادشاہ ہے، انہاں دی شان دا اندازہ کون لا سکتا ہے۔ اگے سناوا میرے نبی کریم ادھر ویکھ انج تختیاں لکھیاں نے، اے میرے نبی دا لاڈ ہے، ادھروں لخت جگر نور نظر، آپ دی امی پاک دی گل سناوا، آپ دے کول تختیاں لے کے آئے نے، اماں جی دسو اے تختی کندی سونی لکھی ہوئی ہے، خوش نویس کیڑے خط سونا کدے
شہزادیاں نے پیش کیتیاں نے نانے کول گئے نانے پیو گل گھلیا پیو کول گئے انہاں ماں کول گھلیا ماں نے ویکھیا ہے ادھروں چل کے آئے کھڑے نے آپ نے فرمایا او پترو جنہاں دا دل نانا نہ توڑے جنہاں دا دل بابا نہ توڑے انہاں دا دل میں فاطمہ کیویں توڑ سکنی ہاں انج کرنے ہیں آ میرے کول 7 موتی نے انہاں نوں میں ہوا چ سٹنی ہاں تساں اپنیاں تختیاں تھلے کریا جے جدی تختی تے بہتے آ گئے او میرا پتر سونا لکھن والا ہے انج تختیاں نیڑے کیتیاں ہوا چ موتی سٹے جدوں شہزادی پاک نے موتی سٹے نے رب کریم فرمایا جبریل انہاں شہزادیاں دا دل نہ توڑی تے نودر 7ویں نو ادھو اد کر دے تاکہ دوویں شہزادے راضی ہو جاون جدا دل رسول نہ توڑے علی نہ توڑے فاطمہ نہ توڑے او دا دل خدا بھی نہیں ٹوٹن دیندا بولو تو صحیح بولو ابراؤ بولو تو صحیح واہ بھائی واہ سونے تیرے شہزادیاں دے اے لاڑ تے نخریاں دی عمر ہے ناز دی عمر ہے یہ ناز دے وچ اخیر ہوئی ہے نا تے نیاز دے وچ بھی اخیر ہوئی ہے انہاں کہ حسین تیرا پتر یا اللہ حضر ہے تیرا پتیجا یا اللہ حضر ہے حسین تیرا پھرا یا اللہ حضر ہے حسین تیرے خیمے یا اللہ حضر نے حسین تیرا سر مولا حضر ہے امام زین العابدین بیڑیاں لگیاں نے شہزادہ رسول دا قیدی ہو کے جا رہے ہیں راہ دے وچ گلی چکمائی نسلی آئی بھاج کے آئی آندھی او قافلے والے ہو میرا پتر پہ مردہ ہے کوئی حکیم ہوئے کوئی طبیب ہوئے میرے پتر دا علاج کرے کوفی فوج ہس پئی یزیدی کتے زیادی کتے ہس پے انہاں کیا اگے گل کرنا رہیے ایتھے کیڑا تیرے پتر دا علاج کرنا رہا امام زین العابدین فرمایا نہیں اماں اجازت تو لے لے تیرے پتر دا علاج حسین دا پتر کرے گا بیڑی لگی ہوئی ہاتھ کھڑی لگی ہوئی ہے مذاق نال کہن لگے جا لے جا جے تیرا علاج کرے لے جا جے تیرے پتر دا علاج کرے تے لے جا نال مذاق پہ کر دیں ٹھٹھا پہ کر دیں نبی دے پتر نو اگے اگے مائی دوڑ دی جاری پیچھے امام زین العابدین جا رہے نے جدو مائی دا بوا آیا دھی بول کے آخ دیے نہیں اماں اس حکیم نو جان دے کڑیاں شربتاں گولیاں دی لوڑ نہیں رہی میرا بھائی سفر کر گیا ہے آخری سانتی بادی بھی ہار گیا ہے نو جان دے اے دی لوڑ نہیں اماں نے ہاتھ بننے روکے آن دیے بابا مہربانی کر تسی چلے جاؤ توڑی لوڑ نہیں میرا پتر سفر کر گیا ہے آپ نے فرمایا نا بی بی میں نام دا ہور گل سی ہونا یا علاج کر کے جاواں گا بغیر علاج تو بغیر میں نہیں جانا علاج کر کے جاواں گا قریب آ گئے کپڑا پایا ہویا سی امام زین العابدین نے ہاتھ چکے مولا دے دربار دے اندر آپ نے اجے دعا بھی پوری نہیں کی تھی مائی دا پتر کلمہ رسول دا پڑھ کے بہ گیا ہے سارے دیادیاں سارے کوفیاں انگلا موج پا لیوں نہ کھلے گل کرنا لی او زین العابدین دعا تو پیو دی لاش تے کیوں نہیں پڑی علی اکبر دے لاشے تے دعا نہیں کی تھی علی اصغر دے لاشے تے دعا نہیں منگی اونو محمد دے جناب بازو
واسطے تو آ کے دعا نہیں منگی انہاں دیاں لاشاں تڑپدیاں رہیاں اے دعا تینوں ادو یاد کیوں نہیں آئی جدو باپ دا سر کٹی گیا ہے امام زین العابدین فرمایا وہ جڑا دنیا دا کتا بن جاوے انہوں اسلام دی روح سمجھ نہیں ہوندی آپ فرمایا ظالموں وہ جڑا مریا ہووے زندہ انہوں کیتا جاندا ہے جڑا پہلے ہی زندہ ہووے او دے واسطے دعاواں نہیں کیتیاں جاندیاں میرا حسین زندہ ہے میرا باپ زندہ ہے مردیاں نو زندہ کریدا ہے زندہ نو او دے پہلے ہی زندہ نے مائی دا پتر مریا زندہ کیتے فرمایا جدو رب منگدا گیا ہے میرا باپ دیندا گیا ہے ہن میں منگیا ہے رب موڑیا ہی نہیں جدو رب سونے نے آکھے حسین ہے بھی حسین ہے بھی حسین ہے بھی حسین ہے بھی میرا رب منگیا ہے میرے پیو حسین دیتا ہے جیڑا کچھ بھی سی ہر شے رب دی بارگاہ پیش کر دیتی ہے آج میں منگیا ہے رب فرمایا حسین دا پتر خالی نہ جاوے او نیاز سی یہ ناز ہے سمجھ نہیں لگی نے او میاں شاہ حسین بادشاہ تے جنہوں جنت دیئے شاہیاں ملیاں وینا او دا غم نہیں کوئی بندہ کسے منصب دے اتے فید یاب ہو جاوے او دے تے اگلے مٹھیائیاں میں دینے باویں اوک شوق نار دو پچھا نار بیماری ہاری نار او تے نہیں غم کردہ بھی یار چلو چار دے آٹھ دکھ سکھ آ گئے نے کوئی گل نہیں چلو مقام تے لب گیا نا شان تے مل گئی نا ایمیں جڑا بندہ اسلام دے اتے چاند دنہ دی تکلیف تے تنگی لے کے جھال کے ہمیشہ دے آرام تے سکون لے جاندہ ہے اللہ تعالیٰ انہوں شان مقام ایمیں دیندہ ہے ایمیں انہوں مقام مرتبہ عطا فرماؤں ہے جی میں حضرت مولا حسین نو عطا فرمایا سمجھ لگی نے کوئی نہیں اس وجہ کر کے نا آسام مولا حسین دے کٹن پٹن آرے کہیں نہیں آسام مولا حسین نو داد دے من آرے ہیں کہ چنگا کیتا ہی شیر دا پتر شیر لگے ہیں شیر دا پتر بیلی نے فرمائش کی تھی تے آپ دی مدح ہے جڑا میں پہلے ابتدا شیر پڑھیا سی کوئی باب وارث شاہ دا سنا کے جناب تو اجازت چاہ نظر اچھی بولو چھا بیلی شارے بیلی شکر مولا حسین دے بارے امام حسن پاک دی مدح دے اندر بابا وارث شاہ فرماتا ہے حضرت حسن حسین دی ذات علی ایدہ مطلب ہویا کہ اے جڑا بابا وارث شاہ سی یہ سنی سید سی انہاں حسن نو باہر نہیں کھڑیا بھی حسن نو چھڑو باسے دی لوڑ کوئی نہیں کیونکہ امیر معاویہ نال صلح جو کیتی سوں یہ دی لوڑ کوئی نہیں تے خالی حسین دا شعر چلی کھانا سنی سید سی بابا وارث شاہ آپ فرمان دینے حضرت حسن حسین دی ذات علی علی شیر خدا دے شیر دو میں لخت جگر رسول بطول جائے عاشق رب دے مرد دلیر دویں اچھا اور ایک شعر پڑھ دیا میرے دماغ گل آئیے مولا حسین نوحہ نہیں لکھیا نوحہ اتھے رومن پٹن والی گل نہیں لکھی ہونا تھا مرد تے دلیر آکھیا ہے آخر ہے سنی سید نا تھا کر کے آپ فرمان دینے لخت جگر رسول
بطول جائے عاشق رب دے مرد دلیر دوہتروان حبیب خدا دینی اچھی جد دے وڈیر دوویں رب پاک آیت قدسی بھیجی ہوئے شرک تو پرے پریر دوویں جنہ کدی سوال نہ رد کیتا جنہ کدی سوال نہ اینج ایک بندہ جاوے پہ سائل تے مسجد تے ایک نوجوان چنگے سونے حسن جمال والا بیٹھا روٹی کھاوے نا مسجد تے ایک بابا بیٹھا سکے ٹکڑے نہ روٹی کھاندا منگتا سائل ہے نہ کہ بابا روٹی کھوا انہاں کھا جا بہ جا سکے ٹکڑے تے پانی چ بھے بھے کے کھا انہاں کہا بابا میں کئیاں دنوں دا بھوکھا تے میں یہ نہیں کھانے میں تو تازہ روٹی نرم کھانی انہاں کہ مڑ فلانی نکر تے فلانی گلی جو فلانا گھارے اوتھے چلا جا ایک جوان دا بوا کھڑکا جوان آوے گا تو انہاں کہ میں بھوکھا میں روٹی کھانی ہے وہ بھوکھیا نو کدی خالی نہیں موڑ دا گیا انہیں بوا کھڑکایا تے کہ سونے اس نوجوان چنگا جوان باہر نکلیا تو انہیں کہا ہاں جی انہیں کہا جی میں بھوکھاں روٹی کھانے انہیں کہا ساتھ بسم اللہ بوا کھولیا بیٹھ کے بایا گیا تے گوشت زیتون تے دودھ تے شیر شکر تے سارا کچھ لے آ کے اگے رکھیا جلے وہ سائل لکمہ بھنیا نا تے بھن کے پیشا رکھیا تے اٹھ پیا نوجوان آخ دے خیر ہے تینو بابا روٹی نہیں کھاندا انہیں کہا کوئی کھلو جا یار ایتھے مسجد شریف ایک بابا بیٹھا ہے سونی صورت آلہ میں انہوں نے لے کے آنا تے وہ بھی بیچارہ سکے ٹکڑے پہ کھاندا ہے اے ترو تازہ روٹی وہ بھی راج کے کھا لے گا نوجوان نے بازو تو پھڑیا پھاڑ کے با لیا انہیں کہا بہ جا بابا انہیں نہیں آنا اس نے نہیں آنا کہ کیوں نہیں آنا تو انہوں جاننا ہے انہیں کہا بڑی چنگی طرح جاننا او میرا پیو علیے میں انہا پتر حسنہ اے سارا لنگر اونا پہ چل دائے علی آپ جان جان کے سکی روٹی پانی جو بگھو کے پہ کھاندہ ہے تازہ روٹی پسند نہیں کرتے اے لنگر بابا سارا علی دا ہی چل دا پہ ہے بولے نہیں جے تاں تا بابے وارش آکھے اچھی بولو جنہ کدی سوال نہ رد کیتا کوئی راہ مولا کئی دیر دوویں منزل عشق دی جنہ ثبوت کیتی مڑے ڈرنا ہی قدم پھیر دوویں درجے پاک شہادت دے رب بخشے درجے پاک شہادت دے رب بخشے عالی قدر نے چنگیر دوویں روزے حشر دے امتی آسیاں دی بخشش واسطے ہون اگیر دوویں مہربان تمامیاں مومنہ دے مددگار نے سنج سویر دوویں حل مشکلاوار ساں کل کر دے ہتھوں ہاتھ نہ لاون دیر دوویں حل مشکل
مشکلات سا کل کر دے ہتھوں ہاتھ نہ لاؤ دے دیر دویں اینا دیا صفتہ بندہ ساری زندگی بیان کرے نا تو بیان نہیں کر سکتا یہ وہ شہزادے نے جنہ دی شان خود رسول اللہ بیان فرمائی ہوئے آپ کون ہیں ان پایا تکمیل تک پہنچانا لے آپ دے شالِ سوا برش مبارک دا ختم پاک ہوئے گا نماز کے بعد سارے بیلی تبرک لے کے ختم شریف شامل ہونے